حضرت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت دا جشن۔ دن دے آغاز اتے توپاں دی سلامی۔ میلاد النبی اج مذہبی عقیدت و احترام نال منائی جا رہی اے۔ سڑکاں تے عمارتاں اتے چراغاں، شہر جگمگا اٹھے۔ نگر نگر درود و سلام دیاں صداواں بلند، گلیاں تے بازار برقی قمقماں نال روشن۔ عاشقان رسول دا جوش و خروش عروج اتے۔ مسجداں تے گھراں وچ خصوصی محافل دا انعقاد، تھاں تھاں لنگر دا وسیع انتظام، انواع و اقسام دے مشروبات تقسیم کیتے جا رہے۔ ٹھٹھہ دے نیڑے سمندر وچ کشتیاں دی ریلی کڈھی گئی۔ امریکہ تے ایران نے نویں جنگ بندی اتے اتفاق کر لیا، روسی میڈیا دا دعویٰ۔ میڈیا رپورٹ دے مطابق جنگ بندی وچ آبنائے ہرمز توں آزادانہ نیویگیشن وی شامل اے۔ جنگ بندی دا اعلان کجھ دناں وچ کیتا جائے گا۔ دوجے پاسے امریکی نیوز ویب سائٹ نے دعویٰ کردیاں آکھیا کہ فی الحال امریکہ دے ایران اتے حملے متوقع نیں۔ امریکہ ایران تے حملیاں نوں پابندیاں وچ منتقل کر رہیا اے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے اتحادیاں نوں دس دتا، آکھیا توجہ دباؤ پان دے دوجے ذرائع تے مرکوز اے۔ امریکہ ہرمز دوبارہ کھلوانا چاہندا اے تاں اپنیاں غلطیاں دی اصلاح کرے۔ ایران دے نائب وزیر خارجہ کاظم غریب آبادی دا کہنا اے کہ امریکہ نوں اپنے وعدیاں دی پاسداری کرنا پئے گی۔ نویاں پابندیاں تے عمل درآمد ہویا تاں ایران وی اقدامات دا اعلان کرے گا۔ ایران نے فیلڈ مارشل دا دورہ نتیجہ خیز تے سودمند قرار دے دتا۔ ایرانی صدارتی دفتر ولوں جاری بیان وچ آکھیا گیا، دورے دے نتائج چھیتی سامنے آنا شروع ہو جان گے۔ سید مہدی طباطبائی نے آکھیا کہ فیلڈ مارشل عاصم منیر دے دورے وچ قابل قدر سفارتی کامیابیاں حاصل ہوئیاں۔ I S P R دے مطابق فیلڈ مارشل نے ایرانی صدر Masoud Pezeshkian, supreme national security council وچ سپریم لیڈر دے نمائندے محسن رضائی، ایرانی پارلیمنٹ دے سپیکر باقر قالیباف، وزیر خارجہ عباس عراقچی تے وزیر داخلہ سکندر مومنی نال ملاقاتاں کیتیاں۔ ایران تے عمان دا ہرمز وچ عارضی میری ٹائم کوریڈور دے اتے اتفاق۔ دوویں ملکاں دے وزرائے خارجہ دی تہران وچ ملاقات۔ ہرمز توں جہازاں دی محفوظ آمد و رفت بحال کرن تے مشاورت۔ مجوزہ فریم ورک which عارضی نیویگیشن کوریڈور دا قیام شامل۔ دوواں ملکاں دا مل کے بارودی سرنگاں صاف کرن دا منصوبہ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، مہماناں نال ملاقات وچ علاقائی حل اتے زور دتا۔ مستقبل وچ ہرمز دے انتظامی امور اتے وی گل ہوئی۔ تکنیکی سطح دے رابطے جاری رہن گے۔ مقصد مستقل نیویگیشن کوریڈور بنانا اے۔ بانی پی ٹی I دی ہسپتال منتقلی، توہین عدالت سماعت لئی مقرر۔ سپریم کورٹ وچ سماعت 16 ستمبر نوں ہووے گی۔ توہین عدالت کیس مرکزی کیس دے نال سنیا جاوے گا۔ جسٹس شاہد وحید دی سربراہی وچ تن رکنی بینچ سماعت کرے گا۔ بینچ وچ جسٹس نعیم اختر افغان تے جسٹس اشتیاق ابراہیم وی شامل ہون گے۔ سپریم کورٹ نے 14 ستمبر توں شروع ہون والے عدالتی ہفتے دا روسٹر جاری کر دتا۔ پٹرول تے ڈیزل دی قیمت وچ ہور وادھا۔ پٹرول 1 روپیہ 12 پیسے، ڈیزل 1 روپیہ 11 پیسے فی لیٹر مہنگا ہو گیا۔ پٹرول دی نویں قیمت 343 روپے 10 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل دی نویں قیمت 371 روپے 80 پیسے ہو گئی۔ نویاں قیمتاں دا اطلاق اج تے کل لئی ہووے گا۔ کراچی وچ پنجویں منزل دی چھت توں ڈگ کے اک بندہ جاں بحق۔ واقعہ گارڈن نشتر روڈ دے نیڑے پیش آیا۔ شیفا حکام دے مطابق جاں بحق ہون والیاں دی شناخت 25 سالہ صدیق دے ناں نال ہوئی۔ دوجے پاسے مختلف علاقیاں وچ مبینہ پولیس مقابلہ، تن زخمیاں سمیت چھ۔